جان عالم رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، قیامت والے دن سارے نبی اپنی اولاد تے فخر کرن گے۔ قیامت والے دن سارے نبی اپنی اولاد تے فخر کرن گے۔ جدو جناب آدم علیہ السلام اپنے بیٹے شیس علیہ السلام تے فخر کرن گے، جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل علیہ السلام تے فخر فرمان گے، جناب اسحاق علیہ السلام اپنے بیٹے یعقوب علیہ السلام تے فخر کرن گے، جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف علیہ السلام تے فخر کرن گے، جناب زکریا علیہ السلام اپنے بیٹے یحییٰ علیہ السلام تے فخر کرن گے۔ سرکار دو عالم علیہ السلام ارشاد فرماندے نے، قیامت دے میدان اندر ہر نبی اپنی اولاد تے فخر کرے گا۔ اس قیامت دے میدان اندر میں اپنے نواسے حسن حسین تے فخر کراں گا۔ سارے نبی اپنی اولاد تے فخر کرن گے۔ میں کہنا سونیا، میرے امام علی مقام امام حسین دا اے تعارف ہے قیامت دے میدان اندر میرے نبی دا فخر نے۔ قیامت دے میدان اندر مولا حسن بھی ساڈے نبی دا فخر ہے، مولا حسین بھی ساڈے نبی دا فخر ہے، اور سانو بھی الحمدللہ انہاں دی محبت اندر اے فخر ہے کہ جیڑا دنیا تے جندے نال محبت کردا ہوئے گا، میرے نبی 14 صدیاں پہلے فرما گئے قیامت والے دن ان دے نال ہی کھڑا ہوئے گا۔ میرے مولا حسن، میرے مولا حسین میرے نبی دا فخر نے۔ اور بھی بہت سارے تعارف نے مولا حسن حسین پاک دے، انہاں دے وچوں ایک تعارف یہ بھی ہے کہ مولا حسن مولا حسین میرے نبی دا فخر نے۔ جنہاں نے یزید نال محبت کی تھی انہاں نو یزید دی محبت مبارک، سانو مولا حسن حسین پاک دے نال محبت ہے، سانو انہاں دی محبت مبارک۔ جان عالم رحمت عالم علیہ السلام آپ نے ارشاد فرمایا، حسین منی و انا من الحسین، حسین میرے وچوں میں حسین وچوں، حسین میرے وچوں میں حسین وچوں۔ علماء نے بڑا خوبصورت دا معنی بیان فرمایا۔ علماء ارشاد فرما دے نے، اے سنی علماء ہی گل کر سکتے ہیں، سنی علماء تو ہٹ کے کوئی بھی غیر بندہ مولا حسین پاک دا پورا تعارف نہیں کروا سکتا۔ مولا حسین پاک دا پورا تعارف کی ہے کہ ساڈے مولا حسین پاک وہ نے جنہ دا نانا نبی ہے، جنہ دی نانی اما خدیجہ الکبریٰ ہے، جنہ دا بابا مولا علی مرتضیٰ ہے، جنہ دی امی جان جناب سیدہ فاطمہ الزہرا نے، جنہ دا بھائی مولا حسن ہے، جنہ دی ہمشیرہ جناب سیدہ زینب نے، اور جنہ دیا ماسیاں ایتھے آ کے ونڈ پہ جائے گی کہ مکمل طور تے نہیں مولا حسین پاک دا تعارف کروا سکتے۔ مولا علی پاک دی ماسیاں تے آ کے ڈنڈی مار جان گے، پورا تعارف نہیں کروان گے۔ یہ تے بعد جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے نو فرمائی سی، جدو بیٹے نے اے عرض کی تھی، بادشاہو جدو اسی میدانہ وچ جنگا کردے سان، حسن تے حسین گلیاں وچ کھیڑ رہے ہوندے سن، تے تسی انہاں نو 1,000 درہم دے رہے ہو، سانو 500 دے رہے ہو، بڑے اسی ہاں، جنگا اسی پہلے تو کردے پئے ہاں۔ حضرت عمر پاک نے اپنے بیٹے نو یہ بات ارشاد فرمائی سی، اے میرے بیٹے، جے تو انہاں دے برابر معاوضہ لینا ہے، جے تو انہاں دے برابر انعام لینا ہے، پھر انہاں دے نانے ورگا نانا لے کے آ، انہاں دی نانی ورگی نانی لے کے آ، انہاں دے باپ ورگا باپ لے کے آ، انہاں دی امی ورگی امی لے کے آ، انہاں دی ماسیاں ورگیاں ماسیاں لے کے آ، انہاں دے ماموਆਂ ورگے مامو بھی لے کے آ۔ جے ہور انہاں دیاں ماسیاں ہیگیاں نہیں سی تے جناب عمر نے کیوں یہ بات ارشاد فرمائی؟
بھی انہاں دی ماسیاں ورگیاں ماسیاں تے انہاں دے ماموں ورگے مامے، انہاں دے نانے ورگا نانا تے انہاں دی نانی ورگی نانی، انہاں دے ابے ورگا ابا تے انہاں دی امی ورگی امی، یہ سارے پہلے انہاں ورگے کرتے پھر تینوں انہاں دے برابر پیسے بھی مل جان گے، پھر تینوں انہاں دے برابر معاوضہ بھی مل جائے گا۔ وڈے لوگ وڈیاں باتاں ایتھے جناب والا ہے، بندے کول 4 پیسے آ جان وہ تے مسجد امام نو بھی امام نہیں سمجھدا، وہ تے بندیاں نو اپنی جُتی دی نوک تے رکھن تکر جاندا ہے۔ 36 لاکھ مربع میل دی حکومت کرن والا دریائے نیل نو رکا لکھے دریائے نیل اس ویلے چل پوے، تپ دے سورج والے ویکھن تے ہوندی اس ویلے تپش مک جاوے، زلزلے والی زمین تے اپنا سوٹا مارے تے اس ویلے زمین رک جاوے، ایڈا وڈا بندہ اپنے پتر نو گل کرے تیرا پیو اندے پیو ورگا نہیں ہے گا، تیری ماں انہاں دی ماں ورگی نہیں ہے گی، تیرا نانا انہاں دے نانے ورگا نہیں، تیری نانی انہاں دی نانی ورگی نہیں، اندے ماموں بھی تیرے ماموں نالو افضل نے، انہاں دی ماسیاں بھی تیری ماسیاں نالو افضل نے۔ اینے وہ وڈے لوگ وڈی جگہ تے بہ کے بھی انہوں نے اپنے وڈے پن نہیں وکھائے، ہمیشہ انہوں نے اس گھر دے نال محبت فرمائی ہے، ہمیشہ انہوں نے اس گھر دے نال پیار فرمایا ہے۔ یہ الگ بات ہے کسے بندے نو اے منظر نظر نہ آوے، سانو تے منظر ہر ویلے نظر آندے نے، یہ پیار اور محبت والے منظر ہر جگہ تے سانو نظر آندے نے۔ الحمدللہ مولا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ علیہ الصلوۃ والسلام سرکار ارشاد فرما دے حسین میرے وچوں میں حسین وچوں، ایندا معنی جو ساڈے علماء نے بیان فرمایا، علماء بیان فرما دے نے کہ اس حدیث پاک دا معنی ہے وے کہ جان عالم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ولادت تو لے کے کربلا تک میں حسین دا تعارف ہاں، ولادت تو لے کے کربلا تک میری پہچان حسین، ولادت تو لے کے کربلا تک حسین دا تعارف میں ہاں، اور کربلا تو لے کے قیامت دی سویر تک حسین میرا تعارف ہے۔ جتنی دیر تک حسین کربلا چ نہیں جاندا میں حسین تو ہاں، اور حسین کربلا دے وچ جا کے میرے دین واسطے اپنے بیٹے بھتیجے پانجے بھائی اور اپنے اہل محبت دی قربانی دین تو بعد اپنی قربانی بھی قربان دے دے گا، اپنی قربانی بھی اللہ دی راہ وچ پیش کر دے گا۔ سرکار فرما دے نے کربلا تک حسین دی پہچان میں ہاں، کربلا تو بعد قیامت تک حسین میری پہچان بن جائے گا۔ حسین میرے وچوں میں حسین وچوں، ساڈے علماء بیان فرما دے نے ولادت تو لے کے کربلا تک میں حسین وچوں ہاں، کربلا تو بعد قیامت تک حسین وچوں پھر میں ہوواں گا۔ حسین میرے وچوں میں حسین وچوں۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام ارشاد فرما دے نے ابو ذر غفاری یا دوسرے ایک اور صحابی رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرما دے نے ایک مرتبہ نبی پاک علیہ السلام دی خدمت عالیہ دے وچ حاضر ہویا، سرکار نے اپنی چادر مبارک اوڑی ہوئی ہے اور چادر مبارک دے دوواں سائیڈاں تو جگہ پھلی ہوئی محسوس ہوندی ہے جویں کوئی آپ دی چادر دے وچ چھپیا ہویا ہے۔ آپ ارشاد فرما دے نے تھوڑی دیر تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چادر مبارک دی دوواں سائیڈاں تو مولا حسن تے حسین پاک نو باہر کڈیا اور ارشاد فرمایا اے میرے پیارے صحابی تینوں میں ایک بات سناواں جیڑی ہونے ہونے مینوں جبریل سنا کے گئے نے۔ عرض کیتی یا رسول اللہ ارشاد فرماؤ۔ نبی پاک علیہ السلام فرما دے نے جبریل مینوں ہونے ہونے دس کے گئے نے یا رسول اللہ السیدہ شباب اہل الجنہ، یہ تواڈے دوویں نواسے جنتی نوجواناں دے سردار نے۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ سیدہ زہرا پاک رضی اللہ تعالیٰ عنہ و سلام اللہ تعالیٰ علیہ آپ بارگاہ رسول وچ حاضر ہوئیاں، آ کے عرض کر دیاں نے پریشانی دے عالم دے وچ ابو جی نہ ہی حسن ملدا پیا نہ ہی حسین ملدا پیا،
दोवें शहजादे किते गुम हो गए ने, बड़ी देर दे घर नहीं आए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आप गए, एक फरिश्ता अल्लाह दी बारगाह दे विचों आप दी खिदमत आलिया दे विच हाजिर होया, आके अर्ज की, बल्कि जिबरील अमीन हाजिर होए, आके अर्ज कर देने या रसूल अल्लाह परेशानी वाली कोई गल नहीं, दोनों शहजादे फुला जगह ते आराम फरमा रहे ने और एक फरिश्ता अल्लाह ताला दी तरफों उन्हां दी हिफाजत भी कर रहा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जल्दी दे नाल उस जगह ते तशरीफ लै गए। मौला हुसैन पाक नू सज्जे मोढे ते, मौला हसन पाक नू सज्जे मोढे ते, मौला हुसैन पाक नू खब्बे मोढे ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बिठा के बाजार दे विच आ रहे ने। जनाबे ताजदारे सदाकत सिद्दीक पाक रदी अल्लाह ताला अन्हु आपने अर्ज की या रसूल अल्लाह एक शहजादा मैनू अता फरमा दियो, मैं अपने कंधियां दी सवारी बिठा करा, मैं अपने कंधियां दी सवारी पेश करदा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐ प्यारे सिद्दीक जरा थोड़ा जा पीछे होके मंजर वेखना, मेरे शहजादे नबुव्वत दी सवारी कर दे किड्डे सोहने लग रहे ने, मेरे शहजादे नबुव्वत वाले कंधियां दी सवारी करदे होया किड्डे सोहने लग रहे ने। मैं इसे जगह ते दसना चाहना सोनिया, असी अद्धियां गल्लां बयान नहीं करते, असी पूरियां गल्लां बयान करते हैं। असी अद्धी शरीयत मनन वाले नहीं, असी पूरी शरीयत मनन वाले हैं। असी सिर्फ अहले बैत नू मनन वाले नहीं, असी अहले बैत नू भी मनन वाले हैं, नबी दे सहाबा नू भी मनन वाले हैं।